پنجابی رنگ توں پیش خدمت اے عشق مجازی تے عشق حقیقی دا رلیا ملیا اک قصہ، تحفۃ الفقراء مرزا صاحباں، از قلم میاں سراج الدین سراج قادری رحم اللہ علیہ۔ عشق حقیقی۔ عشق تجلی ذات دا عین العین عیان، خاص امانت یار دی ہمہ لاحل انسان۔ پیغمبر، مرسل، اولیاء، ثابت قدم جوان، اوہ سارے مہرے عشق دے حسب مراتب جان۔ عشق حقیقی بام دا، مجازی نردبان، انا الحق قم باذنیاں، ایہہ سب عشق دی شان۔ عشقوں مکھ نہ موڑیے بھاویں آون لکھ طوفان، سرجیا آدم حق نے عشق کماون کان۔ عشقوں باجھ عبادتاں کھوٹی رقم پچھان، حج نمازاں ساریاں چڑھن نال عشق پروان۔ باجھ شک نہیں رکھدا یارو کوئی قدر ایمان، جس عشق سراج وہاجیا ہو گیا مسلمان۔ اللہ تعالیٰ دی تعریف تے حضور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی نعت تے عشق دا بیان۔ قدرت کاریگر دی ہر ہر طرف عیان، اس کھیڈ اپائی عشق تھیں کر کے کن فرمان۔ دیوں تارے چن سرجیا وچ نور ظہور نشان، پانی اتے پرتھمی تے باجھ تھماں اسمان۔ ودھی دھرتی کعبیوں کھنڈی کل جہان، تھر تھر خوفوں ڈولدی جیوں بیڑی وچ وان۔ تاں پربت میخاں ٹھوکیاں حق اللہ سبحان، اس فلک سہائے تاریاں تے دھرتی نال انسان۔ آہی کن تھیں پہلے عارفا قدرت سرگردان، نہ آدم نہ جن سی نہ فرشتے جان۔ کنت کنزا مخفیا تاں کردا کون پچھان، لوح قلم تے عرش فرش ایہہ جتنا کون مکان۔ نہ دن رات نہ چاننا صرف ہنیر مکان، ڈانواں ڈول حیران سی ہو دا اک میدان۔ کأن اللہ فی عماء کتھے کون و مکان، تاں شعلہ نور رسول دا چمکیا چڑھ پروان۔ کھیڈاں کھیڈیاں نور نے اوہ لگا رنگ وکھان، کائنات اپا کے کیتا پج احسان۔ حکم کیتا رب قلم نوں لکھ کلمہ ذیشان، اتے لوح قلم محفوظ دے بسم اللہ الرحمن۔ من کے امر حضور تھیں لایا قلم تران، لکھیا لا الہ الا اللہ سر جملہ عنوان۔ اگوں فیر حضور تھیں ہویا ایہہ فرمان، لکھ محمد مصطفیٰ دو جگ دے سلطان۔ سن کے نام حضور دا قلم ہوئی قربان، اوہدا پھٹیا سینہ لکھدیاں سر دفتر عرفان۔ رب خلقے نوری نور تھیں حور ملک رضوان، خاکوں آدم سرجیا تے آتش وچوں جان۔ بت آدم دا سرجیوس حکم کیتا یزدان، منیا امر فرشتیاں اوہ لگے بت بنان۔ مٹی ہفت اقلیم دی جبرائیل لیان، چار عنصر دا پتلا اٹکل تھیں اسران۔ پھر ہتھ قدرت دا پھیریا خود اللہ سبحان، جیویں خلقت بیدہ آیا وچ قرآن۔ حکم ہویا پھر روح نوں بت وچ ہو روان، روح تھر تھر کمبیا سن شاہی فرمان۔ میں پنچھی آزاد تے ایہہ پنجرہ بندیوان، ایہہ سخت ہنیری کوٹھڑی مینوں مولا بخش امان۔ تاں وچ پیشانی چمکیا نور محمد جان، روح آیا وچ بت دے تک جلوہ تابان۔ ایہہ پنجویں قدرت اپنی چا خالق کیتی دان، ونفخت فیہ من روحی رکھیا بھیت نہان۔ شرع، طریقت، معرفت، حقیقت تے عرفان، ایہہ سارا بھیت رسول دا بے شک بے گمان۔ پنچھی بولن بولیاں دھمدی دے عنوان، حق محمد مصطفیٰ روشن زمن زمان۔ شیر بگھیلے بار دے تے ساگر دے حیوان، جتنی جیا جون ہے ساری تسبیح خوان۔ جایا بی بی آمنہ نام محمد جان، دائی حلیمہ سعدیہ پایا گود پچھان۔ آون کرن زیارتاں حور ملک رضوان، حضرت عبداللہ دی ذات تے پڑھ صلوات سنان۔ حوراں کرن پابوسیاں، ملک تھیون قربان، میں ظاہر باطن اپنی کر کے ستھری جان۔ پڑھاں درود حضور تے ہر ساعت ہر آن، مکی مدنی ہاشمی قرشی جبلی جان۔ عرشاں اتے شادیاں، فرشاں تے درسان، دھروئی احمد پاک دی گھریاں بھیراں زمیں اسمان۔ زور ترٹا کفر دا، دین اسلام جوان، قدمیں لگے شہنشاہ آن منن سلطان۔ لے نظراں دربار تے ڈگے خانی خان، آکڑ ٹٹ گئی آکڑاں، نیوں نیوں سیس نوان۔ جھک گئے سنے ریاستاں ایران و توران، جد آیا سچے رب تھیں جاء الحق اعلان۔ زینت پائی مسجداں، بت خانے ویران، پتھر دین گواہیاں، پڑھن درود حیوان۔ جد نازل ہویا عرش تھیں تحفہ پاک قرآن، تاں چھڈ گئے کوڑ کہانیاں سارے قصہ خوان۔ بھل گئے منتر باہمناں، لے آئے ایمان، کلمے طیب آ کے کیتی پاک زبان۔ چار یار حضور دے با قدر ذی شان، صدیق، فاروق، عثمان تے حیدر شاہ مردان۔ آقا کملی والا مصطفیٰ ضامن دو جہان، قیدی کیتا دلاں نوں نال پیار احسان۔ دو جگ دیاں لاجاں پالدا، گناہگاراں دا مان، پکڑ سراج رسول دا ونجھ محکم دامان۔